پہلی تے آخری گل اکو ای اے۔ اج دا پروگرام ولیٹ کے پراں سٹو، ایس لئی کہ اج بڑا نیک دن اے، بڑا خوشخبری آلا دن اے۔ تہانوں مبارک ہووے کہ تہاڈا من پسند بھلیکھا ٹی وی، تہاڈے دلاں دی دھڑکن، دنیا بھر وچ وسدے 25 کروڑ توں ودھ پنجابیاں دے دل دی دھڑکن بھلیکھا ٹی وی اک واری فیر نمبر لے گیا اے۔ سب توں پہلاں، سب توں اگے بھلیکھا ٹی وی۔ تے ایہہ خفیہ راز دس رہیا اے کہ سب توں پہلے بھلیکھا ٹی وی ولوں سائیں آصف علی زرداری دا خفیہ انٹرویو، جیہڑا کہ صرف اوہنے بھلیکھا ٹی وی دے پروگرام گل بات نوں دتا سی۔ اسی خفیہ رکھیا سی، لکو کے رکھیا سی، کیونکہ حالات ایہو جیہے سن، باہر کرکٹ دا میچ چل رہیا سی۔ اج اوہ راز دی گل، اج اوہ خفیہ ملاقات تہانوں دساں گے۔ صرف سائیں آصف علی زرداری نہیں، ساڈے ایتھوں دے جنے وی وڈے وڈے نامی گرامی پہلوان، میرا مطلب ہے کہ وڈے وڈے نامی گرامی سیاستدان، انہاں سب دے خفیہ انٹرویو ساڈے کول موجود نیں، بھلیکھا ٹی وی کول موجود نیں۔ تے اج تہانوں اک خفیہ اوہ پروگرام دس رہے آں، بڑی ڈونگھی گل تہاڈے سامنے پیش کر رہے آں، انکشاف کر رہے آں کہ اک خفیہ ملاقات جیہڑی سائیں آصف علی زرداری نال گل بات دے بندے نوں پتہ لگی اے، بلکہ آصف زرداری صاحب نے خود فرمائی اے، اس ملاقات دیاں خفیہ گلاں، انہاں دا انکشاف کر رہے آں تہاڈے اگے۔ آصف زرداری صاحب نے جدوں مینوں فون کیتا کہ سوہنیا، تیرے کول کوئی ٹائم شائم ہے تے ایدھر گیڑا لائیں، شام دا کھانا کٹھے کھاواں گے۔ میں کہیا، سوری سر، میرے کول ٹائم کوئی نہیں۔ اوہنے کہیا، اچھا، توں ایتھے ای رک، اسی آئے لو۔ انہاں نے بھلوان جی ایدھروں ماریا منڈاسا، ہتھ چ پھڑیا گنڈاسا تے ڈائریکٹ میرے کول آ کے السلام علیکی کیتی۔ میں کہیا، بادشاہو، میں تہاڈا فین نہیں بلکہ پیڈسٹل فین آں، اور اودوں دا آں جدوں تسی وحید مراد دی فلم وچ اوہدے بچپن دا کردار ادا کیتا سی۔ تے مینوں ایہہ خفیہ گل کن سن وچ دسو کہ تسی سیاست وچ کیویں آ گئے؟ کیونکہ تسی تے جے ایکٹنگ والے پاسے چل جاندے تے ایس ویلے آسکر ایوارڈ تہاڈے بوہے تے پیا ہوندا، تہاڈی میز تے پیا ہوندا، تہاڈی جیب وچ ہوندا۔ اپنی سدا بہار مسکراہٹ دے نال، مٹھی مسکراہٹ دے نال سائیں آصف زرداری مسکرائے۔ انج لگدا سی جیویں روح افزا دے وچ جام شیریں رلا کے ہور وی مٹھا کر لیا گیا اے۔ تے انہاں نے فرمایا، بھوریاں آلیا، گل صرف نکی جیہی اے۔ جے اسی فلمی لائن will ٹر جاندے تے اس وچارے دلیپ کمار نے، راج کپور نے بھکھا مر جانا سی۔ ساڈا دل ایڈا وسیع اے، اسی کہیا نہیں یار، اسی سامراج دی موت دا، اپوزیشن نوں تھلے لان دا کم تے وکھا سکنے آں، پر کسے فنکار دا دل نہیں توڑ سکدے۔ لہذا مجبوراً کوئی ہور فیلڈ خالی نہیں سی۔ اسی کہیا چلو، چلو استاد جی، سیاست نوں سر دے جاؤ۔ تے مینوں شک پیندا اے جوانا کہ توں اوہو جوان ایں جیہڑا چوک وچ کھڑو کے عوام نوں دسدا اے کہ تسی منو یا نہ منو، اگلی حکومت بھانجے بلاول دی اے۔ تے اسی بڑے خوش آں تیرے توں۔ ایس لئی تینوں ایہہ خفیہ پروگرام جیہڑا توں کر رہیا ایں، ایہہ خفیہ ریکارڈنگ جیہڑی توں کر رہیا ایں، ایہہ خفیہ ملاقات جیہڑی کہ توں خبردار جے کسے نوں دسی نہیں تے تیرے گوڈے چھانگ دیاں گے۔ ایہہ خفیہ ملاقات دا شرف تینوں اسی بخش دتا اے۔ پچھ جو کجھ پچھنا اے۔ میں کہیا، نکی جیہی گل اے، ہر بندہ ڈانواں ڈول ہو رہیا، بھکھ نال مر رہیا اے۔ کدی پارٹی دی سی سی دی میٹنگ دے وچ تسی غور فرمایا کہ مہنگائی ساڈا سر لے گئی اے، سانوں لے گئی اے؟ سانوں لے جائے بھاویں، لیکن لے کے جائے، لیکن کتھے لے جائے؟ سانوں لے کے جائے ست سمندر پار، فیر تے موج وی اے۔ پر ایہہ مہنگائی سانوں ایتھے ای رگڑ رہی اے۔ دسو ایہدا کی حل اے؟ تہاڈی پارٹی دی لائن آف ایکشن کی اے؟ اوہنے کہیا، فکر ناٹ، اسی غربت مکان دا عہد کیتا اے۔ بھاویں ساڈا مینیفیسٹو ہن سوشلزم دا نہیں رہیا، سوشل ڈیموکریسی دا بن گیا ہے۔ پر اسی عوام دے نال ہاں، کیونکہ عوام ساڈے نال نیں۔ تے اسی فیصلہ کیتا ہے کہ اس بیماری نوں، اس غربت نوں جڑوں انج پٹیے، جیویں مولی پٹی دی ہے، جیویں گھونگلو پٹی دا ہے، جیویں گاجر پٹی دی ہے، تاکہ عوام نوں کچھ ریلیف ملے۔ تے اوہدا فی الحال I am F دے اقوال زریں دے مطابق اکو ہی حل ہے کہ غریب مکا دیو، غربت آپے مک جائے گی۔ دس خاں جوانا، کی خیال ہے تیرا؟ میں کہیا، مائی باپ، 100% ٹھیک، بلکہ 101% ٹھیک۔ ایتھوں غربت ایویں ہی مکنی ہے کہ غریب مک جان۔ میں کہیا، آصف زرداری صاحب، عوام بڑی دکھی ہے۔ اوہ کہندا، یار، میرے توں ودھ تے دکھی نہیں ہو سکدی، میں تے بڑے زخم چکے نیں، تاریخ گواہ ہے۔ میں کہیا، آصف صاحب، گل ایہہ ہے کہ اس ویلے ساڈی تاریخ بڑے نازک موڑ تے ہے۔ اوہناں نے پچھیا، ایہہ نازک موڑ تے کدوں نہیں سی؟ ایہہ تے 1947 توں لے کے ایہدا ہر موڑ نازک موڑ رہیا ہے۔ کجھ ہور فرما، کوئی ہور تھیلے چوں بلی کڈھ۔ میں کہیا، فیر آصف زرداری صاحب، اک گل سنو، ایہہ عوام ڈگ پئی ہے بھکھ دے نال، روٹی دی بھکھ دے نال، اندر دی بھکھ دے نال، باہر دی بھکھ دے نال عوام ڈگ پئی ہے۔ صرف اکو چیز کھڑوتی ہے، اوہ ہے الیکٹرک پول۔ تے عوام خوش ہوندی ہے، ڈگی پئی عوام کہ چلو یار، کوئی شے تے کھڑی ہے سماج دے وچ، ورنہ تے سارا کجھ ڈھہ پٹاس ہو گیا۔ تے تسی دسو، ایہدا کی حل ہے؟ آصف زرداری صاحب فیر مسکرائے، تھوڑا جیہا ہسے۔ کیا بات ہے اوہناں دی یار، اوہناں دی مسکراہٹ تے صدقے جی واری صدقے۔ انج لگدا سی جیویں ہنے منے دی دکان توں دیسی گھیو دا حلوہ لیا کے اوہ منہ وچ رکھیا تے مسکرا رہے نیں۔ ایہہ مسکراہٹ وی کسے کسے دے نصیب ہوندی ہے۔ ساڈے تہاڈے غریباں رنگے لوک ایہو جیہی مسکراہٹ توں موج نہیں چک سکدے، اس لئی کہ سانوں مسکرانا نہیں آندا۔ میں آصف زرداری صاحب نوں آکھیا کہ ہن ایہدا کوئی حل ہے؟ اوہنے کہیا، توں آپے دسیا ہے کہ تیری گلی وچ الیکٹرک پول کھڑا ہے، بھاویں اوہدا آنڈا نہیں بلدا، اوہ ایہہ سارے آئینی کرائسس دا حل کڈھ سکدا ہے۔ میں کہیا، فرماؤ میرے بادشاہ، اوہ کیویں؟ اوہ کہندا، ویکھو یار، منجا ہے تہاڈے کول؟ او میں کہیا، گھراں دے وچ بڑے منجے، بھاویں پاٹے پرانے ہون تے بھاویں ابا جی دے ویلے دے ہون، بھاویں ابا جی دے ابا جی دے ویلے ہون، کوئی اک ادھا منجا کسے کھنجے چ پیا لبھ جاندا ہے۔ کہندا، فیر عوام نوں دسو، عوام نوں دسو کہ اوہدی ادوین کڈھن، ادوینا کڈھ کے گل چ اوہدا ول کے پھندا گل چ پاؤ تے چڑھ جاؤ اللہ اللہ کر کے اوس کھمبے تے، تے اوس نال لٹک جاؤ۔ انشاءاللہ تہاڈے سارے پرابلم حل ہو جان گے۔ فکر ناٹ، کجھ نہیں ہوندا۔ دنیا سوکھی، من شانت، تن شانت، ایہہ سماج شانت۔ میں کہیا، آئیڈیا گڈ ہے، پر کھمبا بڑا اچا ہے، اوتھوں لاش لاہن لگیاں بڑی دیر ہو جانی ہے۔ اوہنے کہیا، تسی ضرور دفنانا ہے، اج کل تے قبر ہی بڑی مہنگی لبھدی ہے، تے ریشمی کفن دا تے کوئی سوچ وی نہیں سکدا۔ لٹھا جیہڑا ہے، اوہ وی بڑا مہنگا ہے۔ لٹھا اس لئی مہنگا ہے کہ جنے کاٹن زون سن، اوتھے گنے اگائے نیں۔ لہذا کوشش کرو کہ اوہ بندہ جیہڑا کہ الیکٹرک پول تے والنٹیئر بن کے لٹک رہیا ہے، اوہ بندہ اوتھے ہی لٹکیا رہوے، تاکہ آن جان آلیاں نوں محسوس ہووے کہ ایہہ غربت جیہڑی ہے، ایہہ بہت وڈی فحاشی ہے۔ تے غربت دا لفظ فحش شمار کر کے کڈھ دیو اپنی ڈکشنریاں دے وچوں، لوک سکھی ہو جان گے۔ او میں کہیا، میرے بادشاہ، ایڈا گڈ آئیڈیا۔ بھلوان جی، کجھ ہور دسو، عوام نوں نصیحت دیو۔ اوہنے آکھیا، عوام لئی اکو نصیحت ہے۔ عوام نوں نصیحت ہے کہ ووٹ جدوں دیو، اپنے ورگیاں نوں دیو۔ تے جدوں ووٹ تسی عقیدہ پرستی دے تحت دیو گے یا فیر چھلڑاں لئی دیو گے، تے فیر ووٹ دا مس یوز ہوندا ہے۔ جیویں ساڈے ایتھے 47 توں لے کے ہن تک ووٹاں دا مس یوز ہو رہیا ہے۔ وچے وچے کوئی پیر فقیر، کوئی جینوئن بندہ نکل آندا ہے، اس توں بعد فیر اوہ ہنیری چھاں، ہنیری رات تے دھن دھنا دھن دھن ڈھہ پٹاس ہو جاندی ہے۔ میں کہیا، کوئی ہور دسو۔ اوہنے کہیا، گل سن، ہن میرے کول ٹائم نہیں، کاکا باہر دے ٹور تے گیا، کوئی خارجہ پالیسی جیہڑی ہے، اوہدے پتاسے ونڈن گیا۔ اوہ چھج پتاسے لے کے آوے، اوہنوں میں ریسیو کر لاں تے اگلی ملاقات وچ، خفیہ ملاقات وچ میں کجھ ہور وی تینوں چیزاں دساں گا، پر فی الحال خبردار جے توں گلاں کسے ہور تک پہنچائیاں۔ تے ناظرین نوں مبارک ہووے، دنیا بھر چ وسدے 25 کروڑ توں ودھ پنجابیاں نوں مبارک ہووے کہ آصف زرداری دی ایہہ خفیہ ملاقات دا اک حصہ اج تہاڈے سامنے اک انکشاف دے روپ وچ پیش کیتا جا رہیا ہے۔ ساڈا ٹی وی، تہاڈا ٹی وی، بھلیکھا ٹی وی، تے پہلی واری ایہہ بھلیکھا ٹی وی ایہہ راز دس رہیا ہے اوہناں خفیہ ملاقاتاں دا، جیہڑیاں کہ پروگرام گل بات دے ٹوٹاں کرن والے بندے نے اوہناں نال، وڈے وڈے لوکاں نال ملاقاتاں کیتیاں نیں۔ کدی وڈے میاں صاحب نال، کدی نکے میاں صاحب نال، کدی اوس توں وی نکے میاں صاحب نال، کدی مولانا فضل الرحمان نال، کدی وڈے چوہدری صاحب نال، کدی درمیانے چوہدری صاحب نال، کدی اوس توں وی نکے چوہدری صاحب نال۔ پر ایہناں سارے چوہدریاں وچ فواد چوہدری دا ناں شامل نہ کریا جے، ایس لئی کہ اوہنوں اجے پکوڑے کھان توں فرصت نہیں۔ قانونی قسم دے پکوڑیاں توں ویہلا ہووے تے اوہدے نال وی اک ملاقات بڑی خفیہ، اوہ تہانوں میں دساں گا، اگلی واری دساں گا۔ منتظر رہیا جے۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا ایس دنیا دا؟ مینوں تے کوئی سمجھ نہیں، تہانوں ہے جے سمجھو تے سمجھاؤ، کہانی بنے لاؤ۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا ایس دنیا دا؟ گل نکی جیہی۔